اساں اپنے واسطے آپ تکلیفاں پریشانیاں آپ ودھائیاں۔ دین تے سوکھا سوکھا کم کردا، ساڈے واسطے آسانیاں ہی بڑیاں پیدا کیتیاں، بڑیاں آسانیاں۔ ہاں، اوکھت پتہ کیویں کیتی اے؟ ساڈا اک کزن اے، اوہدے وڈے بھراواں آکھیا جی ساڈا نکا اے آخری آخری، تے ایہدا پورے چاء پورے کرنے نیں، سارے چاء پورے کرنے۔ مینوں پتہ لگا 28 لکھ روپیہ خرچ آیا شادی دے اتے۔ ایہہ 21 لکھ روپیہ سیونگ سی تے 7 لکھ روپیہ قرض چکیا گیا اوہدی شادی واسطے۔ راتی جناب عالی بڑا تیل، مہندی، ہیں، خسر پھسر، بڑا لما چوڑا نظام، بلے بلے، بہہ جا، بہہ جا۔ کیا بات اے، ساری رات راگا گا گا گا، ہیں، بلو ٹھمکے لاندی رہی۔ شادی نوں 4 کو مہینے گزرے نا، تے چودھری صاحب، جیہڑا اوہ قرضہ لین والے سن، اوہناں ہولی ہولی پچھنا شروع کر دتا۔ وڈا بھرا وی لت کھسکا گیا جی، مینوں ایہہ پریشانی، میں ایہہ کم کر بیٹھا۔ نکا جیہڑا سی، اوہ وی اپنی مجبوری دس کے تے اوہ وی سائیڈ کر گیا۔ ایہہ تیرے واسطے چکیا، سارا برڈن نکے دے اتے کہ توں دے قرضہ۔ لو جی، 4.5 سال لنگھ گئے نیں، ہجے تک اوہدے سر توں 7 لکھ روپیہ ویاہ والا نہیں گزریا، دو بچے وی ہو گئے۔ کیوں؟ کیہدے واسطے کیتا جی؟ اپنے آپ لئی آپ نہیں اوکھت پیدا کیتی۔ کجھ جی جاؤ باعزت طریقے دے نال۔ ویکھو، خاندان اچھا اے، لوک باعزت نیں، رشتہ کرو، نونہہ نوں، دھی نوں ویاہ کے اپنے گھر لے کے آؤ، خوبصورت طریقے نال، سلجھے طریقے دے نال ولیمہ کرو، سوکھا سوکھا کم کرو۔ جدوں اینیاں اوکھیاں شادیاں کرو گے، زنا تے عام ہوئے گا ہی ہوئے گا۔ جدوں شادیاں ٹائم نال نہیں ہونیاں تے زنا تے عام ہونا ہی ہونا اے۔ زنا نہیں کرو، زنا جیسی لعنت، جہیز جیسی لعنت، ایہدے توں بچو۔ نکاح سستے کرو، شادیاں سستیاں کرو۔ ہیں؟ اساں ایہنوں ٹھیک کرنا اے۔ کیویں؟ اگر میرے کسے دوست دی شادی تے میں اوہنوں آکھاں، یار اگر توں مہندی کیتی، اگر کوئی ڈھول واجا، اگر کوئی برات کیتی، اوور فضول خرچی کیتا کوئی ایسا کم، میں تیری شادی تے نہیں آؤنا، میرا تیرا تعلق ہی کوئی نہیں۔ سارے اس طرح کرن۔ مولوی حضرات کہن کہ اگر تساں راتی مہندی کیتی اے، میں نکاح نہیں پڑھانا۔ اگر تساں کنجریاں خسرے نچائے نیں، میں نکاح نہیں پڑھانا۔ اگر تسی برات لے کے آئے او، میں نکاح نہیں پڑھانا۔ اگر تساں فضول خرچی کیتی، مولوی آکھن، میں نکاح نہیں پڑھانا۔ نکاح پڑھانے چھڈ چھڈو، ہوے نا والا کون مطلب ایہہ کم کردا اے؟ اسی کر، ہے تھوڑا جیہا اوکھا اے، اگر اسی کرنا چاہیے تے کر سکنے آں۔ لوکاں تماشا بنایا، کم بنایا۔ منڈا ویاہن لگیا جی، منڈا، سارے علاقے دا کوئی گھر نہیں چھڈنا، منڈا ویاہن لگے۔ جتھے مرضی گیا، جا کے روپیہ 500 دتا، ٹکر شکر کھادا، انجوائے کیتا، کھچاں ماریاں۔ کدی سنی دا سی کہ زمانۂ جاہلیت سی۔ اگر اج وی تسی اوہی سوچ رکھدے او پئے، لوکاں نوں نیچا وکھانا، لوکاں دے دل توڑنے، لوکاں دے جذبات نال کھیڈنا، تے اجے وی تسی جاہل او، کسے جاہلیت دے زمانے چ پئے وسدے او، ایسے جدید دور دے وچ وی۔ تساں نوٹ نہیں کیتا؟ ایہہ جیہڑے لوک کھانیاں دے وچ شادی والے دے نقص کڈھ کے جاندے نیں، ہیں؟ میں تہانوں اک گل دسدا جاواں، والدین دی ساری زندگی دی جمع پونجی کمائی ایہہ ہوندی اے کہ دھی دی شادی دا کھانا بنانا۔ دھیاں ویاہن واسطے پتہ جے لوکی قرض چک چک کے، سود تے لوک قرض چک چک کے، بھیک منگ منگ کے لوکاں کولوں دھیاں ویاہندے نیں۔ طلاق دیندیاں زباناں نوں کی پتہ اے کہ دھیاں ویاہیاں کڈیاں اوکھیاں جاندیاں۔ سر دے والاں چ چاندی آؤن، آہندے نیں چٹے وال جدوں آ جان، بڑھاپا شروع ہو جاندے۔ کنیاں لڑکیاں، بیٹیاں والدین دے گھر بڈھیاں ہو گئیاں نیں کہ ماپیو کولوں اوہناں دا جہیز نہیں بنیا، داج نہیں بنیا، کھٹ نہیں بنی، جہیز نہیں بن سکیا، ماپیو دے گھر ہی بڈھیاں ہو گئیاں نیں، جہیز نہیں بنیا، کیویں ویاہیے؟ روٹی ٹکر دے پیسے نہیں بنے، کیویں ایہناں نوں ویاہیے؟ ماڑے آ رشتے، کیویں ایہناں نوں ویاہیے؟ جہیز تے داج تے مرن والیو، تہانوں اک میں گل دسدا جاواں، جیہڑیاں ٹرک بھر بھر کے لے کے آؤندیاں نیں، مجھاں لے کے آؤندیاں نیں تے سامان لے کے آؤندیاں نیں، اوہ تہاڈے سر دے اتے چڑھ کے فیر نچدیاں نیں۔ جی جی، گڈی میں اپنی لے کے آئی آں، مجھاں ددھ پیندیاں میں اپنیاں لے کے آئی آں، پلنگ میں اپنے لے کے آئی آں، وغیرہ وغیرہ، شارٹ کٹ کہ میں اپنے لے کے آئی آں۔ جیہڑیاں ماڑیاں گھراں دیاں ہوندیاں نا، جیہڑیاں غریب گھرانے دیاں ہوندیاں نیں، یقین کرو، اوہ پچھلے گھر دیاں وچاریاں تھکیاں گئیاں ہوندیاں نیں۔ اوہ اپنے ماڑے گھر دیاں ہوندیاں، ماڑے گھر دیاں ہوندیاں نیں، اوہ پچھلیاں دی عزت وی رکھدیاں رہندیاں نیں تے اگلیاں دی عزت وی سوہنی کرنی جاندیاں نیں۔ اپنی بیٹی فون دے اتے دس چھڈے نا کہ مینوں درد پئی ہوندی اے، تے ماں پیو کال دے اتے اپنی بیٹی دا درد محسوس کر جاندے نیں۔ لیکن اگر نونہہ آکھے نا، بہو آکھے نا، مینوں درد ہوندی اے پئی، تے سارے آکھن گے ڈرامے پئی کردی اے، کوئی درد نہیں پیا ہوندا، کم کرن دے بہانے پئی لبھدی اے کہ مینوں کم نہ کرنے پین۔ اپنی بیٹی دا درد کال تے محسوس کر لیا۔ اپنی دھی دا درد درد اے تے نونہہ دا درد ڈرامہ اے۔ ساڈا کتا کتا تے تہاڈا کتا ٹومی اے۔ میں اکثر ایہہ گل آہنا کہ جے ساریاں سساں ماواں بن جان نا، تے ساریاں نونہاں دھیاں بن جان، تے گھراں دیاں لڑائیاں، رولے، تماشے اونج ای ختم ہوئیاں۔ دھیاں لئی پردیس وے بابل، پتراں لئی جاگیراں۔ چپ رہنا، منہ کجھ نہ کہنا، واہ دھیاں دیاں تقدیراں۔ اور آخر دے اتے میں تہانوں دسدا جاواں کہ میرے یوٹیوب چینل دا ناں ہے اویس گھمن سیالکوٹی۔ تسی یوٹیوب چ لکھو گے نا اویس گھمن سیالکوٹی تے بہت زیادہ ویڈیوز تہانوں مل جان گیاں۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لیو اور بیل دا بٹن آن کر لیو تاکہ آؤن والیاں مزید نویں توں نویاں ویڈیو تہاڈے تک پہنچدیاں رہن۔ اور ایس ویڈیو نوں لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو تاکہ ایہہ پیغام سب تک پہنچے۔